کے دل جوڑیے میرے سردار، قبیلے والوں کے دل جوڑیے میرے سردار، سروں کو کاٹ کے سرداریاں نہیں چلتی۔ ہم اللہ کو گواہ بنا کر جو ہم نے بہت ہی پیارا درس سنا، کوشش کریں گے کہ اس پر عمل ہو اور آپس کی برادریوں کی ناراضگیاں وہ ختم ہو جائیں۔ تو اللہ سے مدد چاہتے ہیں اور عرض کرتا ہوں، بدل دیا ہم نے ناراض ہونے کا طریقہ، بدل دیا ہم نے ناراض ہونے کا طریقہ، روٹھنے کی بجائے اب ذرا بدل دیا ہم نے ناراض ہونے کا طریقہ، روٹھنے کی بجائے اب ذرا سا مسکرا دیتے ہیں۔ اب بلا تاخیر تشریف لاتے ہیں خطیب ابن خطیب جناب محترم سلمان صاحب، سلمان شریف صاحب، ان کی خدمت میں گزارش ہے کہ مائک پہ تشریف لائیں اور وقت کو مد نظر رکھتے ہوئے اپنے خیالات کا اظہار فرمائیں۔ ایکو بند کر دیں تے بیس بھی بند کر دیں، ایکو تے بیس بند کر دیں۔ السلام علیکم، آواز بریک کر دیں۔ الحمدللہ الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ رب اشرح لی صدری ویسر لی امری وَغَلُّ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي۔ رب زدنی علما، رب زدنی علما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الى اہلھا۔ اے دنیا دے لوگوں، تواڈے اللہ پاک نے تو حکم کر دیتا ہے کہ جنہ دی امانتاں تواڈے کول رکھیاں گئیاں نے، امانتاں والیاں تک امانتاں پہنچا دیو۔ ہر قسم دی حمد و سلام اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء حضرت محمد رسول اللہ، سب کہہ دے صلی اللہ علیہ وسلم، آپ دی ذات گرامی تھے۔ دوستو، بزرگوں، بھائیوں، میں تواڈے سامنے اللہ دی پاک کتاب دے وچوں ایک آیت مبارکہ دا حصہ پڑھیا ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور میں نور تو سینوں اللہ پاک صبرانو سن سنا کے تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے تو پہلے بلبل قرآن حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب تواڈے سامنے خطاب فرما رہے سن۔ دعا کرو اللہ میرے شیخ دی عمر چو برکتہ نازل فرمائے، اور سٹیج تے علماء کرام دی ایک جماعت موجود ہے، دعا کرو اللہ علماء کرام دی حفاظتاں فرمائے، اور اے بھی دعا کرو اللہ ساڑھا تھے بیٹھنا
علماء دا سنانا اور تہاڈا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ دوستو اصل چیز جیڑی ہے نا اے ایمان ہے۔ ایمان بندے دی زندگی جو آ جائے نا، ایمان دی دولت جندے دل جو آ جائے، اللہ دنیا تے بھی کامیاب کر دیں دینے تے اگلے جہان بھی کامیاب کر دیں دینے۔ تھوڑی آواز بھی کھول دیں۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے توڑے پیرو مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھے آج جیڑا قرآن اللہ پاک نے نازل کیتا ہے اور جیڑی آیت کریمہ میں توڑے سامنے پڑھی ہے، اللہ فرماتے ہیں اے دنیا دے لوگوں امانتاں دا خیال رکھیا کرو، امانتداری دے مظاہرے کریا کرو، کیونکہ جڑا ایماندار اصل چو اوہی بندہ ایمان والا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے ایک دن صحابہ نو خطبہ ارشاد فرمایا۔ آپ علیہ السلام نے صحابہ نو خطبہ دیتا، آپ کہندے نے اے میرے صحابہ، اے میرے صحابہ دی جماعت، اے میرے پیچھے نمازاں پڑھنے والے ہو، اے زکاتاں دین والے ہو، آپ فرماتے نے لا ایمان لمن لا امانت لہو، اے دنیا دے لوگوں سن لو، جڑا بندہ ایماندار کوئی نہیں، محمد نو اندے کلمے دا اعتبار کوئی نہیں۔ دعا کرو اللہ ایماندار بنا دے۔ یار تھوڑا اسپیکر سیٹ کر سمجھ نہیں آ رہا۔ آپ علیہ السلام فرماتے جیڑا بندہ ایماندار کوئی نہیں، محمد نو اندے کلمے دا اعتبار کوئی نہیں۔ اوے دوستا غور کر، جدوں تیرے نبی نے تیرے تو منہ موڑ لیتا اوتے کی بنے گا؟ اللہ فرماتے نے ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو میرا حکم پہنچا دیو۔ اللہ سونے کی پہنچاونا ہے؟ اللہ فرماتے نے انہاں نو چاہیے جڑیاں امانتاں انہاں کو رکھیاں گئیاں نے انہاں چوں خیانتاں نہ کرن، انہاں نو انہاں دے اہلاں تک پہنچا دین، انہاں نو انہاں دے مالکاں تک پہنچا دین۔ آپ علیہ السلام ایک دن بیٹھیاں حضرت ابو ہریرہ راوی نے جگہ دے پیر نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام تشریف فرمانی اور صحابہ بیٹھے نے۔ آپ فرماتے ہیں میرے صحابیوں سن لو، عدل امانت منے تمنا کا، جنہیں توڑے کو ایمانتاں رکھیاں نے اندے جو خیانتاں نہ کریا جے، امانت جو خیانت نہ کریا جے۔ اے میرا نبی تو حکم دیندا پیا ہے۔ آپ فرماتے ہیں ولا تکن من خانکا، اے دنیا دے لوگوں اپنے نبی کو دین سکھو نا۔ آپ فرماتے ہیں جن نے تواڈے نال خیانت کیتی اور جن نے تواڈے نال ڈنڈی مار لیتی، جن نے تانوں دھوکا دے دیتا، تانوں اے وی اجازت نہیں تسی اون دے نال ڈنڈی مارو، اونوں دھوکا دیو، اون دے نال فراڈ کرو، اون دے نال خیانت کرو۔ آپ فرماتے ہیں نہیں جڑا تواڈے نال خیانت وی کردا محمد کہندے نے ایمانت نال جواب دیو۔ بلوچ صاحب کہہ رہے سن نا جڑا تہاڈا نقصان بھی کرے تے اوندا فائدہ کرو۔ دعا کرو اللہ سانو کرن دی توفیق عطا فرمائے۔ اسی گلاں تاں بڑیاں کر لینے ہاں نا، اصل بات عمل دی ہے۔ اللہ عمل نو ساری زندگی جو شامل فرما دے۔ اور غور کریا جے غور، اللہ دے پاک پیغمبر نے انہاں تلقیناں کیتیاں نے، انہاں میرے مصطفیٰ نے تلقیناں کیتیاں نے۔ آپ علیہ السلام فرماتے ہیں ایماندار بندہ خائن نہیں ہو سکتا، جڑا مومن بندہ خائن نہیں ہو سکتا۔ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں لا یجتمع الایمان والکفر فی قلب امرئ، دنیا دے لوگوں سن لو، بندے دے دل چوں یا تے ایمان رہ سکتا
سکتا ہے یا کفر رہ سکتا ہے. آپ فرماتے ہیں یہ دوویں چیزاں کٹھیاں نہیں ہو سکتیاں. تے میرے نبی فرماتے ہیں لا تجتمع الامانۃ والخیانۃ جميعا. دنیا دے لوگوں سن لو جویں ایمان تے کفر کٹھا نہیں رہ سکتا اوویں مومن بندے دے دل چوں امانت تے خیانت کٹھی نہیں رہ سکتی. پتہ لگا ایمانت والا ہی مومن ہویا کرتا ہے. پتہ لگا مومن بندہ ایمان تا چو خیانت نہیں کرتا. کتے یاد آ گئے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ انہاں دے والد گرامی حضرت مبارک رحمت اللہ علیہ حالات بدلے نا حالات بھی راس ہدائی کو جائے نہیں رہندے. کدی مشکل آ جاندیاں نے کدی تکلیفاں آ جاندیاں نے کدی آسانیاں آ جاندیاں نے کدی اسودگی دے زمانے کدی کہت سالی دے زمانے. بابا جی انج کر کے ترجمہ کرتے ہیں اے کتے گزر مطابق بھی بہت مشکل اے کتے گزر مطابق بھی بہت مشکل اے کتے اگے ورتان دے چڑھنا اے نام دے میں تے چاندی دی چھاپ کدرے اے کدرے سونا گل پان دے چڑھنا اے کتے ٹاکیاں پاٹیاں گالے اندر اے کتے ریشم ہنڈانوں دے چڑھنائیں اے دل کرے پیغمبر نو روگ لاویں اے تندرستی پیروں دے چڑھنائیں اے تندرست جے کسے نو رب رکھے اے نہیں کوئی اوس نو کر بیمار سکدا اے جھوٹ بول دینے غلط آگ دینے اے نہیں کوئی لیگ جو میگ کوئی مار سکتا. اے سارے اللہ پاک دے نظام نے حضرت مبارک دے حالات بدلے نا ماڑے دن آ گئے. میرے عبداللہ بن مبارک دے والد گرامی ایک باغ دے مالی جا کے بن گئے نا. اللہ اکبر اللہ مالی پورا کرتے ہیں حضرت صاحب نو بڑی دیر ہو گئی. ایک دن باغ دا مالک آ گیا دوپہر دا ٹائم موسم گرمی دا دوپہر دا ٹائم باغ دا مالک آ گیا آ کے کہندا مبارک پیاس بڑی لگی ہے میں نو انار توڑ کے جوس پلانا. حضرت مبارک گئے نا انار توڑیا دانے نکالے جوس نکالیا حضرت مبارک نے لیا کے اس باغ دے مالک نو دیتا نا. باغ دا مالک جوس پین لگا کہندا مبارک اے انار کھٹے سن اے تاں کھٹے اناراں دا جوس لے کے آ گیا. اللہ اکبر اللہ کہندا اور انار لے کے آنا. حضرت مبارک گئے نا اور انار توڑے جوس نکالے لیا کے نو دیتا نا. ایک کہندا مبارکہ جے بھی انار کھٹے نے. تیسری باری حضرت مبارک گئے نا انار پھر بھی کھٹے نکلے. کہندا مبارکہ اتنی دیر ہو گئی ہے تینو باغ دا مالی بنیا اج تک تینو اے نہیں پتا کیڑے انار میٹھے نے تے کیڑے کھٹے نے. اے تو دکان تے ملازم لگ جائے تینو بڑا پتہ لگ جاندا ہے. تو دکان تے ملازم لگ جائے تینوں ساریاں چیزاں دا پتہ لگ جاندا ہے. تینوں پتہ لگ جاندا ہے آ کھجوراں بہتیاں مٹھیاں نے آ تھوڑیاں مٹھیاں نے. اللہ اکبر اللہ حضرت مبارک نو کہندا ہے اوے مبارک اتنی دیر ہو گئی ہے اج تک یہ پتہ نہیں لگا. حضرت مبارک کہندے نے اوے باغ دے مالکاں سن لے جدوں مینوں ایتھے ملازمت جو رکھیا سی اودوں میرے نال گل ہوئی سی. گل اے ہوئی سی میں باغ نو سما میں چوکی گوڈی کرنی ہے میں پانی لاونا اپنے باغ نو ویکھ لے میں شیشے وانگو چمکا کے رکھیا میں پودیاں نو پانی بھی لانا اوے باغ دے مالکا سن لے جدوں میں تیرے باغ دی نوکری کرنا پیا اج تک تیرے باغ دے انار دا ایک دانہ بھی کوئی نہیں کھادا. اوے دوستا غور کر تے میرا تے تیرا کی بنے گا. غور کر اسی جناب اٹرالے بچھو گنے کھچ کے کھا جائیے اسی جناب کماد دے گنے توڑ کے کھا جائیے او تے تیرا تے میرا کی بنے گا. حضرت مبارک کہندے نے مدتاں ہو گئیاں نے تیرے باغ دا پھل بھی نہیں کھادا. اللہ اکبر اللہ اللہ دے نبی فرماندے نے آپ فرماندے نے عبدل امانت من تمنا گم. اور تواڈے
کول جڑی امانت رکھ دیتی گئی ہے دکان تے لگے جے اے دکان بھی تواڈے کول امانت ہے تے کوئی کاروبار کرتے پے جے اپنے مالک دے متحد جے اے جناب کاروبار بھی تواڈے کول امانت ہے مسجد دا خطیب ہے مسجد بھی تیرے کول امانت ہے آپ فرماتے ہیں خیانتاں نہیں کرنیاں خیانتاں نہیں کرنیاں بلکہ تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ ایک میری بات سن لو میں نو 6 باتاں دی گارنٹی تسی دے دیو میں محمد تو جنت دی گارنٹی دینا ہوں کوئی جنت لینی ہے نا انشاءاللہ اللہ سارے دی قسمت چو فرما دے حضرت بلال نے مارا کھادیاں جنت دی خاطر حضرت حباب بن عرط نے مارا کھادیاں جنت دی خاطر آلے یاسر نے مارا کھادیاں جنت دی خاطر تے جنت آپ فرما دے 6 کام تسی کر لو آپ فرما دے ازمانو لی ستن من انفسکم اے میرے سے عبام چیاں باتاں دی ضمانت دے دیو سونیاں کیڑیاں باتاں آپ فرماتے ہیں اس دکھو اذا حدثتم اور جب بولو گے سچ بولو گے تو اٹھی زبان چو سچ نکلنا چاہیے جھوٹ نہیں بولنا کیونکہ جھوٹ ہلاک کر دیندہ جھوٹ بندے نو کتوں دا نہیں چڑھدا جھوٹ بندے دا بیڑا کر دیندہ حضرت بلال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو معراجاں کر کے آئے نا آپ علیہ السلام نے بلال نو کیا بلال کیڑا عمل کرنا ہے میں جنت جو تیری جتیاں دی آواز سن کے آیا حضرت بلال کہتے رہے سونیا ایک تائیں عمل کرنا وام جدو میں وضو کرنا وام او دو رکھتاں پڑھنا وام سونیا ایک میرا عمل ہے جدو دا بلال مسلمان ہوئے آج تک جھوٹ نہیں بولے اوہ تو دیاری دیکھ پتہ نہیں کنے جھوٹ بول جائیں تو دیاری دیکھ کینٹیاں چوں جھوٹ بول جائیں بلال کہتے ہیں جدوں دا مسلمان ہویا ہوں آج تک جھوٹ نہیں بولے اللہ اکبر اللہ آپ فرماتے ہیں اس دکھو اذا حدثتم جدوں بولو گے تو سچی بولو گے آپ فرماتے ہیں وَقُوفُ اذا وعدتم جدوں وعدے کرو گے وعدے پورے کرو گے وعدے وفا کرو گے وعدے توڑو گے نہیں وعدیاں تو ڈنڈی نہیں مانو گے وعدہ نہیں توڑو گے آپ فرماتے ہیں تیسری بات جڑی ہے جگان دے پیر نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کیڑا نبی بیان کرتا پیا بابا جی ان کر کے کہتے ہیں اوئے اون دے لباں اُتے رب بولدا جے کیوں جی بولدا ہے نا میرا اللہ دے پاک پیغمبر اپنی مرضی نال بول سکدے نہیں اوئے اون دے لباں اُتے رب بولدا جے اور جدوں رب بلاوے بولدا جے اور سونا رحمت دے موتی رولدا جے اوئے اون دا بولنا رب دا قرآن آیا کائنات دا کلا امام آیا آپ علیہ السلام فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر دے الفاظ وَأَدُّوا اِذَا تُمِنْتُمْ اے میرے سیابہ سن لو جدوں امانتاں رکھیاں جان پھر خیانتاں کوئی نہیں کرنیاں امانتاں تو ڈنڈیاں نہیں مارنیاں خیانتاں نہیں کرنیاں آپ فرماتے ہیں تو آگی تیسری صفتیں ہونی چاہیے جگان دے پیر فرماتے ہیں آج چوتھی صفت میرے نبی نے بیان کیتی ہے آپ فرماتے ہیں وَقْفَزُوا فُرُوجَكُمْ اپنی شرمگاہ دی حفاظت کرے آجے چھٹی بات پانچویں بات آپ فرماتے ہیں وَقُفُّوا أَيْدِيَكُمْ اپنے ہتھاں نال کسے دا نقصان نہیں کرنا اپنے ہتھاں نو کنٹرول رکھنا اوے ہتھاں نال مسلماناں تے ظلم نہ کریا کر ماڑیاں تے ظلم نہ کریا کر اللہ دی قسمیں ظالم بندے نو اس وقت تک موت نہیں آندی جب تک دنیا تے بھی بدلہ نہیں لے لیندا اگلے جہان بھی بدلہ نہیں لے لیندا بنی اسرائیل دا زمانہ اللہ دے ایک بندے دی
اللہ دی ایک بندی دی چگی بادشاہ دے محل دے سامنے بادشاہ باہر نکلیا نا کہندا چگی کیندی ہے آ چونپڑی کیندی ہے اے میرے محل دا حسن گل کردی پئی ہے اینے اپنے سپاہیاں نو حکم دتا سپاہیاں نے چٹ پٹ لا کے چگی کھیڑ دتی چگی ٹا دتی نا اے مائی تھوڑی دیر بعد آئی آ کے لوگاں کو پوچھدی پئی ہے لوگوں تے میری چگی سی اے میری چگی کنے گرا دیتی ہے لوگی کہندے نے کون تیری چگی گرا سکدا ہے تیری چگی تاں بادشاہ نے گرا دیتی ہے اے مائی اوتھے کھڑے ہو کے کہندی ہے اے آسمان دے ربا سن لے میں تاں نہیں ہے گی سا تے تم ہی کوئی نہیں ہے گا سیم یا اللہ اتھے میں تا نہیں ہے گی سام یا اللہ تمہیں کوئی نہیں ہے گا سیم اللہ پاک نو غصے آگئے اللہ پاک نے انہوں اندے محل سمیتی تباہ برباد کر دیتا اللہ دے نبی فرماندے نے وَقُفُّوا اَيْدِيَاكُمْ اپنے ہتھاں دے نال مسلماناں تے ظلم تے زیادتیاں نہ کریا کرو انہاں نو تنگ نہ کریا کرو وَغُضُّوا أَبْصَارَكُمْ آپ فرماندے نے اپنی نظراں دی حفاظتاں کریا کرو نظراں دے نال لوکاں دیاں تیاں پہناں نو نہ تکیا کرو اپنی نظراں میلیاں نہ کریا کرو نبی پاک فرماندے نے جڑا بندہ 6 کام کرے گا میں محمد جنت دی ضمانت دینا ہوں دعا کرو اللہ کرن دی توفیق عطا فرمائے کنے کام نے 6 باتاں پہلی بات ہے بولنا تے سچ بولنا اور دوسری بات اللہ دے پاک پیغمبر فرماندے نے آپ فرماندے نے جدوں وعدہ کرو پورا کرو اور ایمانت چو خیانت نہ کرو اپنی نظراں دی حفاظت کرو اپنے ہتھاں نال کسے نو پریشان نہ کرو اور چھٹی بات آپ فرماندے نے اپنی شرمگاہ دی حفاظت کر لو اللہ جنت دے داخلے نصیب فرما دین کی اور نبی پاک دی بات ہے دوستو میری تیری بات نہیں میرا تا عقیدہ ہے میرے مسلک دا اے عقیدہ ہے جڑی میرے نبی دی زبان ہے ساڑھے واسطے اوہی قرآن ہے کہ جی ماندے ہو نا تے میرے بابا جی کہندے سن اللہ قبر نور نال منور فرمائے کہندے اوے دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں کہ رجدا تہاڈا اوے گیلن والیوں بول دے نہیں جی اوے دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں اوے سونا اے گوجیا جگ وچ لبدا ہی نہیں اوے میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن اوے کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں آپ علیہ السلام فرماندے نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے آج میرا زمانہ ایمانداری دا زمانہ آپ فرماندے نے خیر القرونی کرنی اے میرے صحابہ سن لو سب تو چنگا زمانہ سب تو پیارا زمانہ سب تو سچا زمانہ سب تو بہتر زمانہ آپ فرماندے نے میرے محمد دا زمانہ ثم الذین یلونی میرے صحابہ دا زمانہ اوے کیڑے صحابہ اج جنہاں نو گالیاں کڈیاں جاندیاں نے اج جنہاں نو برا بھلا کیا جاندا اللہ دی قسم آپ فرماندے نے سب تو چنگا زمانہ صحابہ دا زمانہ ایک کیڑے صحابہ نے اصحاب نبی دے پیارے نے اوے اصحاب نبی دے پیارے نے اور جویں جگمگ کر دے تارے نے اور جنہ تن من سونے اتوں وارے نے اوے ابو بکر عمر دی شان لوکو اوے کیویں بیان کوے کیویں بیان کرام عثمان علی دی عظمت تو ایک جان کوے قربان کرام اوے اے ساری آقا دیاں کیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ زندہ بات سے غور کریں جی آپ فرماتے ہیں سب تو چنگا زمانہ محمد دا زمانہ پھر صحابہ دا زمانہ ثم الذین یلونہم اونا تو بات جڑے آنگے تابعین دا زمانہ ثم الذین یلونہم اونا تو بات تبا تابعین دا زمانہ آپ فرماتے ہیں پھر ایکو جا لوگ آ جانگے ثم یکون بعد قوم آپ فرماتے ہیں ایکو جا لوگی آ جانگے ایکو جا ٹولا
آ جائے گا نبی پاک فرماتے ہیں یشہدون ولا یستشہدون گوائیاں چپ کے پھرتے پہ ہون گے ساڑھے کل گوائیاں پوال ہونا عدالتاں پڑیاں جان گیا سانو پیسے دے دیو جڑی مردی گواہی پوال ہونا سانو پیسے دے دیو جڑی مردی قسم کھوال ہونا سانو پیسے دے دیو جڑا مرضی قرآن چکوال ہونا آپ فرماتے ہیں پھر چوٹھیاں دا زمانہ آ جائے گا نبی پاک فرماتے ہیں وَيَكُونُونَ لوکی قائم ہو جان گے کوئی ایماندار نہیں لبے گا امانتاں ضائع ہو جان گیا اللہ کو اکبر اللہ میرے نبی دے کول ایک بندہ آ گیا نا آکے کہندا مت شام سونے قیامت کدو قائم ہوگی قیامت کدو آئے گی نا اللہ کو اکبر اللہ آپ فرماتے ہیں اذا ضیعت الامانۃ اے میرے سیابی جدو امانتاں ضائع ہون لگ پن قیامت دا انتظار کری جدو امانتاں چو ڈنڈی وجن لگ پہ قیامت دا انتظار کریم جدو لوگی بے ایمان ہو جان پھر قیامت دا انتظار کریم جدو لوگی ہیرا پھریاں لان لگ پین پھر قیامت دا انتظار کریم جدو امانتاں اٹھ جان پھر قیامت دا انتظار کریم پھر زمین تے زلزلے بھی آن گے پچال بھی آن گے حسف بھی ہوئے گا مسک بھی ہوئے گا اللہ کو اکبر اللہ ایک کہندہ سونے امانتاں کی ویزا ہون گیا وَقَيْفَ عَذَابُهَا سونے ازاق کیویں ہون گیا آپ فرماتے ہیں معاملہ نہ اعلان دے سپرد کر دیتا جائے گا جڑا سب تو گندا ہوئے گا یوں ہی حکمران ہوئے گا جڑا محلے دا سب تو پیڑا بندہ ہے اے محلے دا ممبر بنیا بیٹھا ہے جڑا زمانے دا سب تو گندا بندہ ہے ان حکمران بنا دیتا جائے گا آپ فرماتے ہیں سمجھ لیا جے قیامت بالکل قریب آ گئی ہے اللہ کو اکبر اللہ اور دوستا غور کریم اللہ دے نبی نے طریقہ بھی دس دیتا ہے آپ فرماتے ہیں لگلی بات فرماتے ہیں قیامت دے نزدیک امانتاں لوکاں دے دلان دے وچوں نکل جان گیا اللہ دے نبی فرماتے ہیں ہوئے گا اللہ دے نبی فرماتے ہیں فَنَامَ الرَّجُلُ نَوْمَتَا بندہ سوئے گا فَتُقْبَضُ الْأَمَانَةُ مِنْ قَلْبِهِ رات نو سون لگے اے بڑے وعدے کر کے سوئے گا اے بڑیاں باتاں کر کے سوئے گا میں صبح اپنی امانتداری دا مظاہرہ کراں گا رات نو سو جائے گا نبی پاک فرماتے ہیں جدوں دن چڑھ پے گا ایندے دل وچوں ایمانتاں ختم ہو جان گیاں اللہ پاک امانتاں کڈ لین گے آپ فرماتے ہیں چراغ لے کے بھی لوکی لبن گے ایماندار نہیں لبے گا چراغ لے کے بھی ڈھونڈن گے کوئی بندہ امانتدار لب جان کوئی نیک بندہ لب جان کوئی جناب امانتاں تے مظاہرے کرنے والا لب جان کوئی بندہ نہیں لبے گا آپ فرماتے ہیں کئیاں دے بارے نو کی سن گے او فلاں قبیلے چوں ایک بندہ موجود ہے اے بڑا امانتدار ہے اے بڑیاں امانتاں تے مظاہرے کردا ہے آپ فرماتے ہیں لوگوں سن لو میں محمد دس کے جا رہا ہوں اے بھی اتنا ایمان والا ہوئے گا ایندا امان بھی رہی دے دانے دے برابر ہوئے گا دوستا غور کرتے میرا تے تیرا کی بنوانا ایتے غریب ساری زندگی دی کمائی تیر کو جمع کروا دیندہ انہیں روپیہ کر کے جوڑے انہیں تیر کو جمع کروا دیتا تو حاجی صحابی ہیں صفحے اول تا نمازی بھی ہیں زکاتاں بھی دینا نمازاں بھی پڑھنا ہر سال عمرہ بھی کرنا اللہ توفیق دے تے حج بھی کرنا داڑھی بھی چمکا کے رکھنا متھے تے میرا پیا ہویا پر ڈنڈی مارن لگیا اے جی ڈنڈی مارنا عقل حیران کر کے رکھ دینا لوگاں نو ٹھکن واسطے تو داڑھی پھبائی ہوئی ہے لوگاں نو ٹھکن واسطے اپنا چہرہ بنایا ہے حج کرنا تیرے نام دے نال الحاج لکھیا جائے تو جناب حاجی کرے تے الحاج صدام دی خاطر تاکہ لوگی ترتے اعتماد کرنا اور دوستا میرے نبی فرماتے ہیں لا ایمان لمن لا امانت لہو سانو اے کو جے بندے دی لوڑی کوئی نہیں جڑا اتوں ہو رے تے وچوں ہو رے دعا کرو اللہ یا کرنگی بنا دے اللہ ایک رنگ دی دولت نال مالا مال فرما دے جڑا بندہ ویسے ہی دوگلا ہے نا شیخ صاحب موجود نے نبی علیہ السلام فرماتے ہیں من کانا ذل وجہین فی الدنیا
اور جڑا دوغلا اتوں اور پچھوں اور آپ فرماتے ہیں کان لہو لسانان من النار. اور لوگوں کل قیامت نو اللہ انہوں آگ دیاں تو جپا لگا دیں گے. اللہ محفوظ فرمائے. جڑے نبی دا سی کلمہ پڑھنے آنا اے نبی دی تاں توم پئی ہوئی سی. آپ علیہ السلام تے چرچے بلند سن. آخری گلاں کر کے کل مکتی مقامام لوگی کیا کرتے سن. اگر مکے دے اندر کسی نے صادق ویکھنا امین ویکھنا تے محمد رسول اللہ نو ویکھ لو. عبداللہ دے بیٹے محمد کریم نو ویکھ لو. تے میرے نبی جے تو چھڑ کے جا رہے ہیں نا, ہجرت کر کے جا رہے ہیں, آپ علیہ السلام کو کفار دیاں مانتا ہے. ایک کافر کے راپا کے بیٹھے ہیں, اسیم نبی نو اجماد اللہ شہید کر دینا. تے دوستا گھر یاد رکھی جنہوں رب رکھی انہوں کی مار سکتا. اور ڈگ پہنے اسمان تو نہیں مردے, اور ڈگ پہنے اسمان تو نہیں مردے, اور بوٹا جنہ دے رزق دا ہرے آگویں انہوں دریا بھی کدھی نہیں ڈوب دینے. حق قدرت نے جس دا پھڑے آگویں, اور خنجر ایک وجہ پاویں 10 وجن, اور نہیں مردہ جے ربو نہ مرے آگویں. اور ساتھ چھوڑ جندے سب یار بیلی, اور ساتھ چھوڑ جندے سب یار بیلی. اوکھا ویلا جد جند تے چڑے آگویں. اللہ دے پاک پیغمبر رب دے حبیب نبی میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ مکہ چھوڑ کے جا رہے ہیں. آپ فرماتے ہیں علی میرے پیارے علی, میرے نبی نو علی نال بڑا پیارے, علی نو میرے مصطفیٰ نال بڑا پیارے. اللہ دے نبی نے ایک کون علی ہے, علی دی بھی بات کرتا جاواں, ایک کیڑا قیمتی علی ہے. اللہ دے پاک پیغمبر ان کر کے خیبر دے قلعے فتح کرتے پہنے, قلعے فتح کرتے ہیں ایک قلعہ فتح نہیں ہو رہا نا. آپ فرماتے ہیں لوگوں جاؤ اپنی آرام گاواں جو چلے جاؤ, کل سویرے میں چچا ہو جائے بندے دے حج دیواں گا. اور جن دے نال رب تے رسول پیار کردا ہے او رب تے رسول دے نال پیار کردا ہے. صبح ہوئی نا, سارے جناب صحابہ آگے آگے آ رہے ہیں تے نبی پاک ساڑھائی نہ لے لین. حضرت عمر کہندے نے ساری زندگی نا خواہش نہیں ہوئی سی, پر جناب اس رات ممی دعاواں مانگدا رہیا کاش وہ بندہ میں ہواں جن دے نال اسمان دا رب پیار کردا ہے, اوندا رسول پیار کردا ہے. اللہ اکبر. سویر ہوئی نا, آپ فرماندے نے علی کتھے ہیں, لوکی کہندے نے علی بیمار ہوئے پے نے. آپ فرماندے نے علی نو لے کے آؤ. علی آ گئے. میرے مصطفیٰ نے فرمایا علی کی بات ہے. علی کہندے نے سونے اکھاں دکھ دیاں پیاں نے. سرکار فرماندے نے میرے قریب ہو جا. آپ فرماندے نے قریب ہو جا. علی قریب ہو گئے. اللہ دے پاک پیغمبر میرے تواڈے پیرو مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب داغ نکال کے حضرت علی دیاں آنکھاں جو پا دیتا. علی بیان کرتے ہیں اللہ پاک نے میری آنکھاں پہلے نال صحیح فرما دیتیاں. آپ فرماتے ہیں علی جا جا کے قلعہ فتح کرنا. حضرت علی گئنا ادھروں جناب آپ قلعے دا سردار نکلیا, مرغب نکلیا نا. ادھروں میرے مصطفیٰ نے دعاواں کیتیاں. آخری گلاں کر کے گل مکدی مقاماں آپ نے انج کر کے ویکھیا نا میرا دماد علی میدان دے وچ, علی مرتضی میدان دے اندر موجود نے. مرغب جڑا زمانے دا مشہور ترین بندہ ہے, ایندے ورگا لڑاکا کوئی نہیں, ایندے ورگا جنگ جو کوئی نہیں. آپ علیہ السلام نے حالت ویکھ کے ان کر کے دعاواں کیتیاں نا, او یا اللہ تبعد اللہ میں تو لے آئی روز بدر دے. یا اللہ تبعد اللہ میں تو لے آئی روز بدر دے. حرس اس تو پچھو حمزہ آیا تے بڑیا کھیٹ قبر دے. اج میں علی پرا اپنے نوں, اج میں علی پرا اپنے نوں تے بھیجی آئی خاطر تیری. اج میں علی پرا اپنے نوں تے بھیجی آئی خاطر تیری.
اللہ ہونے کوئی ساتھ ہونے باقی ربا بانا پنی میری آپ دعا کرتے پہنے اللہ پاک نے حضرت علی مرتضیٰ نو فتح عطا فرما دیتی آج میرے نبی معراج آج میرے نبی ہجرت دی رات آپ فرماتے ہیں علی آ میرے بستر تے سو جا میری چادر لے کے سو جا اے مکے دے کافر تیرا کچھ بھی نہیں اگاڑ سکتے آپ فرماتے ہیں علی میں جانا تو لوکاں دی ایمانتاں واپس کر کے آویں کتے لوگی اے تانا نہ دین محمد ایمانتاں لے کے مادلہ نس گئے نے امانتاں چوکھے آمتاں کر کے پچ گئے نے آپ فرماتے ہیں میں لوکاں دے تانے نہیں سننا چاہنا بلکہ میں چاہنا ہوں اے میرے دشمن نے پر پھر بھی میں ایمانداری دے مظاہرے کر کے وقا دے تیرا نبی ایمانداری کرتا رہے دعا کرو اللہ ایمانداری دی دولت نال مالا مال فرما دے اصل بات دوستو ایمانداری زندگی جو آئے گی تے کامیابی مل جائے گی اللہ سنو ایمانداری دے مظاہرے کرن دی توفیق عطا فرمائے اور قرآن جو اللہ نے فرمایا ان اللہ لا يحب الخائنین لوگوں اللہ نو جڑے خیانت کرنے والے لوگ ہیں چاہے جنیاں مردی نمازاں پڑھ لیں روزے رکھ لیں زکاتاں دے لیں اللہ فرماتے ہیں میں نو خیانت کرنا نہ دے کسی عمل دی لوڑ ہے گی کوئی نہیں ہے گی اللہ پاک ایمانداری دے مظاہرے دی توفیق عطا فرمائے اللہ میرا تھوڑا بھلا فرمائے جو باتاں کیتیاں نے جو تساں سنیاں نے اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین